اللہ دے کریں تجربہ کر دیکھ، رات دی تاریکی ہوئے یا دین دی روشنی ہوئے، سویر ہوئے دوپہر ہوئے شام ہوئے، گھر چ بیٹھا ہوں میں، مسجد چ بیٹھا ہوں میں، راڑے چ کھڑا ہوں میں، جتھاں کھڑا ہوں میں، ایک واری ساڈا نام گھنن تیری ذمہ داری ہے، تے اپنا معاملہ ساڈے ذمہ لاون تیری ذمہ داری ہے۔ اساں وکالت دا حق ادا کرے سوں، تیرے سارے کیس سارے ذمہ آ گئے، اساں تیری کانڈ کن لگن دے سوں، اگر سارے اتے بھروسہ کرے سیں، اساں تیری عزت دے ترے ودھا چھوڑے سوں۔ کیا ضرورت ہے سجے کھبے ونجن دی؟ ذرا گوگل تے سرچ کر پیر ننگے شال لکھ، ایو جیاں بندہ آوے سی گوگل تے جن دے جسم تے چولا تے شلوار کوئی نہیں، جڑا ننگا بیٹھا ہوئے انڈیا دیاں ساریاں عورتوں ان ننگے بندے دے ہوتے ہیں، چوڑے بندے دے ہوتے ہیں، بھروسہ کر کے مرادہ پوریا کروانا یا بیٹھا ہو جانا۔ اللہ باقا دے توڑی عقل مر گئی ہے، جیڑا اپنے جسم دے کپڑے نہیں پا سکدا وہ توڑے وہ چھنکی میں بڑے سی، جیڑا اپنا ننگے چ نہیں کج سکدا وہ توڑی عزت کو کی میں بچے سی، جیڑا بندہ اپنے آپ دی پرواہ نہیں کریں دا، بولا تھیا بیٹھے، چھتا تھیا بیٹھے، پاگل تھیا بیٹھے، آپے کے باہر آیا بیٹھے، ان کو تو میرے مقابلے چ کھڑا کر کے ان دے ہوتے بھروسے ودے کریں دے ہو۔ اللہ دے میں عرشتے توڑے ہوتے ناراض ہوں، ہی واسطے آسمان روندے کھڑن، ہی واسطے وستیاں بارشاں نہیں پیا رک جاؤں، ہی واسطے جھاڑتے بادل نہیں پہ مکدے، ہی واسطے سیلاب دے ریلے نہیں پہ مکدے۔ اللہ دے پیدا میں کی تام تے بھروسے غیران دے ودا کریں نہیں، تے کو صحت میں دیتی ہے، تے علاج منہ کے ودا کریں نہیں، اولاد تے کو میں دیتی ہے، اولاد دیا جھنڈا تو غیران دے کو ودا لے نہیں۔ اللہ دے وہ انسان کیا تھی گئے انگلے کتھاں میں، جڑے ویلے ماں دے پیٹے چاہیں تے جائیں شکلاں بنے دا رہ گیا، تیرا میں چہرہ بنے دا رہ گیا، روزی دیندہ رہ گیا، ہون جڑے ویلے وڈا ہو گئی، ہون تو آدھی جو اللہ میری سندہ نہیں تے انہاں دی مڑیندہ نہیں۔ اللہ دے تیرے جملے نال میرا عرش حل ویندے، میڈائیں تو میڈے تے بھروسہ کر، میڈائیں تو میڈے تے توکل کر، میڈائیں تو میڈے تے یقین کر، توکل کرنا تیری ذمہ داری ہے، تیری کانڈ سنیان کے تیری عزت دے ترے بچاون میں اللہ دی ذمہ داری ہے۔